آؤ نہ ذرا گل کریے اس وقت دی جدو آمینہ دے لال ظاہری طور تے جو دنیا دے نہ آئے، اجے دنیا دے حضور نہیں آئے، لیکن اللہ تعالیٰ نے بذریعہ وحی حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا پیارے موسیٰ کلیم اللہ جے تسی چاہندے ہو نا کہ میں رب تواڈے جڑی زبان دے تے کلام جاری ہوندا ہے، بندہ بولدا ہے تے جڑا کلام آواز بندے دے منہ وچوں نکل دی ہے، اس آواز تے زبان دے وچ کنا کو فاصلہ ہوندا ہے؟ بھئی کلام ادائی زبان تو ہوندا ہے، انہاں دے درمیان فاصلہ نہیں ہوندا، لیکن ذرا توجہ کرو مکاشفۃ القلوب دے اندر یہ بات موجود ہے۔ رب تعالیٰ فرمایا موسیٰ جے تسی چاہندے ہو نا کہ اس زبان دے تے جڑا کلام ہے ان دے نالوں زیادہ اللہ تواڈے قریب ہو جائے، اے پیارے موسیٰ جے تسی چاہندے ہو تواڈی زبان دے جڑا کلام ہے ان دے نالوں زیادہ اللہ تواڈے قریب ہو جائے، جے تسی چاہندے ہو کہ تواڈے بدن وچ جڑی روح ہے نا اس روح تو بھی زیادہ رب تواڈے قریب ہو جائے، اے پیارے موسیٰ جے تسی چاہندے ہو تواڈیاں اکھاں دے اندر جڑی ویکھن دی طاقت ہے بصارت، یہ جڑی ویکھن دی طاقت ان دے اور اکھ دے درمیان جڑا فاصلہ ہے اللہ تواڈے ان دے نالوں زیادہ قریب ہو جائے، جے تسی چاہندے ہو کہ جڑا تواڈے کان دے اندر سننے دی طاقت ہے، سماعت ہے، قوت سماعت ہے، جے تسی چاہندے ہو کہ رب تواڈی قوت سماعت بھی زیادہ تواڈے قریب ہو جائے، تو پھر پیارے موسیٰ ایک کام تہانوں کرنا پونا ہے، ایک کام تسی کرو اللہ تواڈے قریب ہو جائے گا۔ تے بھائی دے پیارے موسیٰ کام کرن تے اللہ انہاں دے قریب ہو جائے، تے جیسی یہ کام کریے تے اللہ ساڑھے نہیں قریب ہو سکتا، رب انہاں دے تے پہلے قریب آیا، وہ رب دے قریب ہے۔ تعلیم تے سانو دیتی جا رہی ہے کہ تسی بھی انج کرو گے تے اللہ تواڈے تے بھی مہربانیاں فرما دے گا۔ اللہ اکبر کبیرہ، سامعین کرام، حضرت موسیٰ علیہ السلام اللہ فرمایا پیارے موسیٰ جے تسی چاہندے ہو اللہ تواڈی زبان دے اُتے جڑا کلام جاری ہوندا ہے اندے نالوں زیادہ دل دے اندر جڑے خیالات ہوندے نے انہاں نالوں زیادہ قوت سماعت بھی زیادہ جڑا اکھاں نال ویندے ہو اے قوت بصارت بھی زیادہ جڑی تواڈی بدن وچ روح ہے اس روح نالوں بھی زیادہ اے پیارے موسیٰ جے تسی چاہندے ہو اللہ تواڈے قریب ہو جائے یا اللہ کی کرنا پوے گا کہ اللہ فرمانے پیارے موسیٰ پھر کثرت نال پڑھیا کرو الصلاۃ والسلام علیک یا رسول سونیا اجے پاک نبی دنیا تے نہیں آئے، میرا اللہ حضور دے آنے تو پہلے پاک موسیٰ علیہ السلام نو حضور دے درود پڑھنے دی ترغیب دے رہا ہے، درود پڑھنے دا حکم دے رہا ہے۔ میں کہتے پہاڑ بھی پڑھتے نے، درخت بھی پڑھتے نے، جامع ترمذی وچ بھی موجود ہے۔ سونیا اے پاک علی بھی روایت کرنے والے نے، سیرت حلبیہ دے اندر بھی موجود ہے۔ پاک نبی تے درود پہاڑا تے پتھر کیڑا پڑھدے نے، حضرت موسیٰ علیہ السلام نے اللہ پڑھنے دا حکم فرما رہا ہے۔ آج 15ویں صدی دے اندر سونیا دی وہ سارے پڑھ سکتے نے، سادہ ایمان دے نظریہ ہے اسی بھی حضور دے درود پڑھیے اللہ سانوی اپنا قرب عطا کرے گا، سانوی برکتاں عطا فرمائے گا، ساڈے تے بھی رحمتاں دا نزول ہوے گا، اللہ ساڈی واسطے بھی آسانیاں پیدا فرمائے گا۔ پھر اسی بھی ادھر و دیوار نو گواہ بنا کے ہر بندہ جس نبی دا کلمہ پڑھیا ہے او با زبانے باواز بولا
بلند میرے پاک نبی تے مل کے ذرا درود پڑھ لو اسی بھی کہنے جو کہ ہوئے اے سونیا ہے جے تیرے دور دے اندر پہاڑ تے درخت بھی تیرے تے کلمہ پڑھ دے نے آج 15ویں صدی وچ مسجد نور مصطفیٰ دے اندر بیٹھ کے اسی بھی تیرے تے وہی درود پڑھ رہے ہیں جڑا اللہ نے موسیٰ نو پڑھن دا حکم دیتا ہے اسی بابا آواز بلند پڑھنے الصلاۃ باواز بلند ذرا گونج پہ جاوے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ جڑے اجے تک بول دے پے اللہ سونیا جے تو پتھراں نو بولن دی طاقت دے سکنا ہے یہ پہاڑاں تے درختاں نو بولن دی طاقت دے سکنا ہے پھر میں دعا کرنا وا اللہ تانوں بھی بولن دی طاقت دے یہ بے زبان بول سکدے نے اسی کیوں نہیں بول سکدے آواز بلند اللہ درد ہو جب رب طاقت دے گا جی اسی بھی بولاں گے الصلاۃ والسلام علیکہ یا الصلاۃ الصلاۃ آواز بلند بھائی نظر آؤندے پہ جڑے کوئی نہیں پڑھتے پہ درود ہی پڑھنا ہے پڑھ لو تو اللہ طاقت دے الصلاۃ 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 والسلام علیکہ یا